السلام علیکم چودھری نواب۔ چودھری نواب، توں میرے سلام دا جواب ای نہیں دتا۔ تینوں کی پریشانی اے؟ پریشانی تینوں دسنا میں باجا، اندر چلیے۔ اچھا۔ ہاں۔ او بوٹیا، میں پریشان آں اس گلوں کہ میرا ہکو ہک پتر اے تے میں اوہنوں بڑے لاڈاں نال پالیا اے۔ پال کے اوہدی شادی کیتی اے، اوہدی سوانی لیاندی اے بڑے لاڈاں نال۔ اوہنوں کسے شے دی کمی نہیں آون دتی۔ اوہدی سوانی لے کے وگ گئی لاہوراں نوں۔ ہن اوہ آیا اے تے اوس ہک سوانی ہور لیاندی میرے گواڈ۔ چودھری نواب، اوہدی سُر پتہ کریں ہاں بھئی اوہ دو بیڑیاں تے لتاں رکھی وندا اے، بھاویں لتاں رکھندا ہووے۔ او میاں، مینوں خبر ڈجی اے بھئی ایہہ کھاندا وندا لتر، او ایہنوں ہتھ پھیری کھڑیاں نیں ہتھ۔ جیہڑا نا میرا پتر لاچی، اوہ بڑا تیز اے۔ اوہنوں گھل کے تے آودے پتر دی سُر پتہ کر۔ اوئے، اوہنوں مڑ گھل میرے کول۔ میں اوہنوں گھلاں اوہناں دے کھریاں تے۔ اے اللہ دے بندیا، میں تاں بڑا ذلیل ہو گیا۔ مینوں اگلے دے خبر ایہہ ڈجی اے بھئی جیہڑی اے نا دوئی سوانی، ایہنوں بڑے ہور طریقے نال رکھی وندی اے۔ او میں تاں بڑا نکردا ونا۔ میں نا آودے پتر لاچی نوں گھلنا، بڑا تیز بندہ اے۔ اچھا۔ تے اوہ آپے لبھ لیسی سارا کجھ۔ گھل مڑ۔ میرا پتر، آ چودھری نواب دی گل سنیا۔ اچھا، توں گھرے جا۔ ہاں، میں گھرے جاؤں۔ ویکھیں نا، اج بڈھڑا ایڈا بولدا اے نا پیا۔ اوتھے گیا، گوڈی توں سدیا سو، آکھے جا، اور آکھے میرے نال، آکھے تینوں کم گھلنا۔ ہن ہک گل کر کے آکھے جا، آکھے چودھری نواب دی گل سنیا۔ میں کماں تے نہ رہنا، مینوں ابا سوان وی دتا چا کر۔ بھرا بوٹا، پتہ نہیں کیہڑا ویلا ہو گیا اے اوہ گئے نوں۔ اکھے میں لاچی نوں گھلنا، حالی تائیں نہیں آیا۔ ہر کوئی مطلب تائیں چلدا اے۔ چودھری نواب، السلام علیکم یار۔ وعلیکم السلام۔ او لاچی، او میں تاں سمجھدا بھئی تیرا پیو بڑا غلط بندہ اے، لیکن تسی پیو پتر بڑے کم دے بندے نے۔ میرے تے اک ہور احسان کرو، میرے پتر کر لئیاں نیں دو شادیاں، اوندا مینوں کھوج کڈھ کے دے بھئی اوندے گھر چ عزت اے یا نہیں اے۔ چاچا نواب، میں ہنے گیا تے ہنے کم تیرا کر کے آساں۔ کم دس توں۔ او ذلیل دے بچیا، او گل ایہہ اے، اوندیاں ہن دو شادیاں تے اوندیاں ہن دو شادیاں۔ اچھا، اچھا۔ اوندی ایہہ پتہ کر کے آونا اے بھئی اوندے گھر چ عزت ہے یا نہیں ہے۔ اوہنوں نال لے کے آونا اے۔ مینوں لگدا اوندی ساہ اسی، ماشاءاللہ، سبحان اللہ۔ السلام علیکم بھائی جان، کی حال اے؟ ہور طبیعت صحت ٹھیک اے؟ جدوں دا میں لاہوروں آیا، توں تاں مینوں فون کرنوں وی نہیں، میاں فون تاں کر لیا کر۔ ہاں، تیریاں بھرجائیاں ٹھیک ہن، دوویں صحیح نیں۔ ہاں، اللہ دے راضی کرم۔ ہور سب خیریت اے سوہنیا؟ ہائے؟ آئے کون؟ 1 منٹ ہولڈ کریں۔ ہت تیری۔ او کی خیر ہے، کئی کہاڑی چائی ونا؟ کئی نہیں، ذلیل دے بچیا۔ تیرا پیو سدیندا پیا، تیرا پیو۔ میرا پیو سدیندا پیا؟ نہیں۔ او تاں میرے نال لڑے ہویا۔ او تینوں کیویں پتہ اے میرا پیو چودھری نواب اے؟ تینوں کدوں پتہ لگا؟ سدیندا نہیں پیا۔ ہاں جی۔ او ویسے پیا آہندا پیو رکھ گیا نا، اوہنوں ویسے لایا نال اک واری۔ اچھا، گل کرنی کوئی؟ ہاں، گل کرنی اے، ٹر۔ سوہنی نا اچھی۔ سن۔ ہاں جی۔ میں بھراوا لاہور دا پاواں۔ اے منجی والا پاواں بڑا سوہنا۔ ساڈے لے رتی منجی آئی، اسی 6000 تے کلو توڑنا دے۔ جاتیاں بڑا کم دا بندہ نکلیا۔ بڑی توں کپلی سوہنی اے۔ گھوڑا کھیڈا۔ توں اک واری باہر کھڑا ہوویں ذلیل دے بچے، میں اگاں جاساں۔ تیرا آ گیا ای سور دا سور، اگاں ٹر سورا۔ لکھ لعنت ای۔ ابا جی، تھوڑی طرف کرو ایندی، طرف۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ روزانہ کڑکار نہیں مکدے ہن، میں گھر چھڈ دتا۔ ہن گل ایہہ ہے، تیری خیر خبر میں سن لئی ہے تے توں مینوں سنا لئی ہے۔ اچھا۔ میں تیرا چہرہ وی ویکھ لیا بھئی میرا ابا ہلے جیندا وندا ہے۔ ٹھیک ہے۔ گل ایہہ ہے ابا جی، اگلے دن وی میریاں دو سوانیاں میں کیتیاں ہوئیاں نیں۔ اوہ پیاں آہندیاں ہن بھئی جائیداد آدی ابے کول ونڈ لا۔ اچھا۔ تیری مہربانی ایہہ ہے کہ میں اگے وی آونا ہا، بھاویں اج آ جاندا، بھاویں کل آ جانا، آونا میں ضرور آ جائیداد واسطے۔ اچھا۔ اوہ مینوں توں پیپر دے کوئی، جیہڑے تیرے پیو دتے ہوئے ہن تینوں، اوہ ہن مینوں دے، میرا حق ہے۔ میں تینوں جائیداد کائی نوں دینی، توں ساڈے توں پراں پراں ونا ہے۔ جیہڑیاں سوانیاں ہن نا تیریاں، لاہوراں لگا ونا توں۔ سانوں کوئی پتہ نہیں تینوں مار گھتن یا تیرے نال کوئی نیکی بدی کر لون۔ اچھا۔ جائیداد جیہڑی ہے نا، اوہ میرے کول رہن دے پتر۔ نہیں، ایہہ تاں گل ہے ہی نہیں۔ ہن توں مینوں ہک گل دس ابا، تیرا پیو ہا؟ ہاں۔ ہا نا تیرا پیو؟ او زندہ ہا؟ ہاں۔ تینوں اس پالیا ہا؟ ایویں گل ہے؟ ایویں، ایویں۔ توں مینوں پالیا ہے؟ توں کوئی میرے سر تے احسان نہیں کیتا۔ تیرے پیو تینوں پالیا، توں مینوں پالیا۔ اس تینوں پیپر دتے، جائیداد تینوں دتے، توں مینوں دے۔ لے جا جائیداد، تینوں میں دینا۔ دے۔ باقی ایہہ خیر خبر دی تینوں، ایہہ مینوں نہیں دینی۔ اوہ کینوں دینی؟ ایہہ خیر جیہڑی نا تیری خبر جیہڑی، خیر دی خبر مینوں نہیں میرے کول اپڑنی۔ ایہہ میں ویکھی کھڑا تینوں۔ اوئے جو میرے نال ہونی، اوہ میرے دم نال ہونی، توں مینوں پیپر دے۔ ہاں جی۔ ایہہ آ لے لا، تے اگاں میرے کول توں ایہہ نہیں آونا۔ میں، اک منٹ رکیں نا۔ اچھا جی، ہالے زمین دے کاغذ رہندے نیں، اوہ میں تیرے کول آ کے لینے نیں، ہالے تے کھاتے دے کاغذ۔ ایہہ اتنے اک توں لے جا۔ او کیوں لے جاواں؟ میرا حق بندا ہے ابا جی، میں حق آدا لینا۔ سوانیاں میریاں بہت میرے نال پیار کریندیاں۔ وکھاویں، وکھاویں کاغذ۔ ٹھیک ہے، اوہ وی تینوں میں دساں۔ او دسیں کی، اگلیاں میرے پیر گھٹدیاں، اگلیاں مینوں چم تے رکھدیاں۔ توں مینوں جدوں تیرے کول ہک منٹ رہیا ہاسوں، سوانی ہک آئی، کڑکار نہیں مکدے ہن، اگلی میری قدر کوئی نہیں کردی۔ ہن اللہ دا کرم ہے، دو سوانیاں نیں، میں تاں دنیا تے راضی ہاں۔ او ذلیل دے بچیا، او توں ایہہ لے کے نکلدا ہو اتھوں، ایہہ تیرے نال میں بعد وچ نبڑساں۔ توں نبڑ لویں۔ ہاں، ایہہ لے کے نکل۔ چاچا۔ ہن جاون دے، ایندا کھرا میں کڈھساں۔ میں ویکھساں ایندی عزت کیہڑی سوانی کردی، میں جانا ہن ایندے مگرے۔ ایندا سر رکھیں، ایندے نال کی بھا بنیندی ہے، مینوں توں دسنا ہے۔ آ تاں آہندا میں لاہور دا کیلا تے میں اتھوں ساہیوال دا کیلا۔ ایندا میں کھرا کڈھ کے ہی کھڑوساں۔ شابا کہ شابا۔ مینوں تکلیف کوئی نہیں، میں تینوں اک گل کرواسوں، تیرے واسطے وی اوہ چنگی ہے تے میرے واسطے وی اوہ چنگی ہے۔ توں ایہہ دس، میں تاں اگے اوہدے نال شادی کیتی ہوئی آئی مر جانے نال، تے توں اوندا کی ویکھیا؟ سلیم سیانے دا جے توں وی شادی کر لئی، جائیداد توں آدے باپ کولوں لیمدا نہیں۔ اوہنے کدی کن تے رکھی ہے؟ فون ہوندا کن نال، بس 24 گھنٹے اوہنے لایا ہویا کن نال، موبائل لاہندا نہیں۔ ہاں، ایہہ گل تاں تیری بالکل ٹھیک ہیگی۔ ایہہ جائیداد دا تاں کدی اوہنے میرے نال وی نہیں کیتی، نہ کدی جائیداد دا اوہنے رولا پایا وا۔ ایہہ گل آوندا نا تے اوہدے نال میں کرنی وا۔ چلو ٹھیک ہے، اج آوندا نا تے اوہدے نال چنگی طریقے کر گل۔ میں بڑی چنگی طرح کروں گی۔ مینوں اج پھڑ کے کہنا وا کہ اتھوں تے مینوں لے کے آیا سی تے تیرے تے اک سوکن تے مینوں پا دتا ایسوں۔ اک میں تیرے توں سڑ سڑ مری پئی آں، کہندی اوہ جائیداد توں مری پئی آں۔ کہندے سی، او میری جائیداد، او جائیداد۔ نت ای سیاپے سی فون تے، جان میں ایسا، جان میں ایسا، میں یہ وہ۔ اس نے مجھے بہت ہی ستایا، پر مجھے کیا پتا تھا کہ سے مجھے یہ ڈین ہی پڑے گی اور یہ پیچھے سے پیسے سے عذاب ہوگا۔ ڈین دی گل نہ جتی، نہ کپڑے، نہ کوئی چیز۔ ڈین دی گل چھڈ، چلو توں ڈین تے پے گئی۔ توں آدے عقل نال کم کرنا، توں لاہور دے وچ رہنی ایں، توں کوئی پنڈ وچ نہیں رہنی۔ میں تاں پنڈ چ رہندی ہاں، توں پنڈ والا پھس گئی۔ توں تاں لاہور وچ رہنی، توں عقل دے نال کینیڈا وچ رہنی ایں، توں گل تاں ہے، میں تاں یہاں آ کے بہت ہی تنگ ہو گئی ہوں، میرا تو دم گھٹنے لگ گیا ہے، بہت ہی خراب لوگ یہ، میرا دل نہیں کر رہا یہاں پر، لیکن آج آتا ہے نا، اس سے میں نے بات کرنی، مجھے اچھا مکان ڈال دے، اپنے پیو سے حصے کی زمین خریدے، واپس لے اس سے، لے کے مجھے یہاں پر مکان بنا دے، بس مجھے اب کچھ نہیں چاہیے۔ اج ایہہ گل کرنی ہی کرنی اے، ضروری کرنی اے۔ اور یہ موبائل کی بات کر رہی ہوں نا، میرا من صرف یہاں پر لگا رہتا ہے کہ میرا دل کرتا ہے۔ بہت ٹھیک، اچھی گل اے۔ آ لین دو آج اسے، بس آج میں نے فیصلہ کرنا۔ السلام علیکم۔ کی حال چال اے مسیرا؟ لاہور گھمدا پھردا ونا ایں؟ او یار، میں دو سوانیاں۔ یہ موبائل سے پھر بات کرنا، پہلے ہم سے بات کرو، کرو ہم سے بات۔ جان میری، کی گل اے؟ موبائل مجھے پکڑا دو نا۔ نہیں نا۔ جان، یہ بات ہے کہ تم نے ہم سے شادی کی، آپ نے پہلے تو ہم سے دھوکا کیا، ایک عورت پہلے رکھی ہوئی تھی، پھر ہم سے دھوکا کر کے ہمیں یہاں پر لے آئے، بیاہ کر، میں جائیداد کا مالک ہوں، یہ ہوں، وہ ہوں، میں تمہاری باتوں میں آ کے یہاں پر آ گئی۔ لیکن یہ بتاؤ مجھے، تم جائیداد کا بٹوارا کب کرنے لگے ہو اپنے باپ سے؟ مجھے ابھی اور اسی وقت اس بات کا جواب لینا۔ ایہہ مینوں لگدا اے، او پہلے تاں توں میرے نال لاہور رہی ایں نا، او تے توں صحیح رہی ایں، اوندا مکان علیحدہ، تیرا مکان علیحدہ۔ جدوں دیاں تسی رلیاں ہی نے نا، او پینڈو جئی، او خبیثنے، تینوں پٹی کھڑی اے، پٹی۔ ایہہ تاں بیکار جئی اے۔ توں تاں سیانی مانی پڑھی لکھی ہوئی ایں۔ یہ گھر ہے، یہ گھر ہے؟ ایسے تو ہمارے گھر میں نا، یہ باہر سے جو نوکر بٹھائے جاتے ہیں، ایسی تو وہاں ان کی بھی نہیں جگہ ہوتی، جیسی جگہ تم نے یہ ہمیں دی ہے۔ یہ جگہ ہے؟ اس سے اچھا تھا بندہ وہاں پر ڈوب کے مر جائے۔ گل سن میری، کینیڈا میڈم، توں پئی آہنی ایں، آپ تے ڈاڈھا ایں، آپ تے ڈاڈھا ایں، جھوٹ ڈاڈھا ایں۔ گل سن میری میڈم جی، او تیرے آکھن توں بغیر میں آودے پیو کول جائیداد دے کاغذ لے کے آیا، او توں کتھے بھلی ونی ایں؟ سلیم سیانا، میں سلیم سیانا۔ جائیداد دے کاغذ مڑ لے تے آ گیا ایں؟ بالکل لے کے آ گیا۔ سانوں دے۔ دے دے، چھیتی کر۔ مینوں دینے نیں۔ مجھے، مجھے۔ اچھا۔ ہاں، لو۔ میری جائیداد کدھر؟ تیری جائیداد تینوں مڑ دیساں، چھڈ گلما میرا۔ نہیں، پہلے مینوں ہی دے نا جائیداد۔ او چھوڑ دے، میں تینوں پیا آہنا۔ Canada madam. ہاں جی، فرماؤ۔ تہانڈا دوواں دا رولا نہیں مکنا۔ مینوں پتہ تساں میرا سر لینا اے۔ آ کاغذ میں کیوں تمہیں دے دوں؟ دے دے نا، تہانوں دینا کاغذ دینا۔ حوصلہ کرو، جیہڑے میں تہانوں کاغذ دیساں، تسی یاد کریسو۔ ایہہ تاں نہ میں زیادہ رن مرید بن گیا، ایہہ تاں نہیں۔ مجھے بتاؤ نا، کیوں؟ کیوں؟ کیوں دا مطلب لے کے پھر تم واپس، یہ کیا بات ہے؟ دے کے واپس لے لو۔ اس کو کیا آپ نے بٹوارا کرنا ہمارے ساتھ؟ تسی میرے گلمے نپدیاں پئیاں۔ ہم نے آپ کا گلما پکڑا؟ ہم نے نہیں پکڑا۔ وہ تو پینڈو لڑکی، اس کو کیا پتا کہ مرد کی عزت کیا ہوتی۔ میں نے آپ کا گلما نہیں پکڑا۔ بتاؤ نا مجھے، میرے ساتھ کیا کر رہے ہو؟ گل سن۔ بتاؤ۔ ایہہ سارا کجھ تیرا اے، کینیڈا میڈم۔ ریئلی؟ ہاں جی، ریئلی۔ ایہہ تیرا اے، اوہنوں میں حصہ نہیں دینا، باقی اوہندے کول تاں ایداں ہی کرنا سی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے، اوکے۔ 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 ادھر اوہندے نال ہی گل بات کرن دے، توں تاں تیرے ایہہ نال کیتی جاواں۔ کرو، کرو، آپ بات کرو، ہم تو آپ کو کچھ نہیں کہہ رہے۔ بلو۔ ہاں، ہاں۔ ایہہ کاغذ کیوں میں لئے نیں؟ کیوں لئے نیں؟ تینوں نہیں پتا۔ اچھا۔ آ جیہڑی لاہور دی ہے نا کڑی۔ ہاں، ہاں۔ ایہہ بڑی زبردست ہے، بڑی عورت ظالم ہے۔ اچھا، اچھا۔ جائیداد تینوں دینی اے، ایہنوں آپاں کی دینا، دھکا ہی دینا، آکھساں موٹر چڑھ تے جا گھر۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ چلو۔ ہیلو۔ ہاں۔ تے کینیڈا میڈم، ہیلو۔ ہاں جی، ہاں جی، جناب، بتاؤ۔ کہاں پر مصروف ہو؟ میں وہ نا یہ موبائل میں کچھ دیکھ رہی تھی۔ کینیڈا میڈم اور بلو، میں آ رہا ہوں، مڑ آپ سے بات کرتا ہوں۔ چلو ٹھیک ہے۔ میں کی کام جا رہا ہوں۔ ہماری بات ٹھیک ہے نا؟ آپ کی بات سولہ آنے ہے۔ آ جاؤ۔ چلو ٹھیک ہے، جاؤ، جاؤ۔ مجھے یہ بتاؤ، تم سے کیا بات کر رہا تھا؟ مجھ سے جو بات کر رہا تھا نا، وہی تم سے اس نے کی ہے۔ تو مجھے سچ سچ بتاؤ، اس نے آپ کو کیا کہا ہے؟ آکھدا بھئی جیہڑا، میں تینوں سچی سچی گل کرساں، میں میں نے سنی ہے، میں نے آپ کی باتیں کان لگا کے سنی۔ جیہڑے کاغذ ہن نا میرے ابو دی جائیداد دے، او میرے کول ہن تے آہندا سب کچھ میں تینوں دینا، اس لاہورنی نوں میں دھکا ہی دینا، اینوں میں کی دینا؟ ایہہ گل کردا۔ یہی بات اس نے مجھ سے بھی کہی ہے۔ اس نے کہا اس کو میں نے، یہ پینڈو ہے، اس کو دھکا دے دوں گا، اسے یہاں پر میں نے نہیں رکھنا اور سب کچھ تمہیں دے دوں گا۔ میں اس لیے تم سے بات کر رہی ہوں کہ ہمیں یہ سمجھداری سے کام لینا چاہیے۔ جو یہ فونوں پر باتیں کرتا ہے، ایسے پہلے مجھے پھنسایا، پھر ہن آگے ہور لڑکی کو پھنسا رہا ہے، پھر اس کو لے آئے گا، ہم بیلی کے بیلی، اور وہ آزادی میں عیش کرے گی۔ تو اس کا علاج یہی ہے کہ ہم اسے زہر دے کر پانی میں گھول کر پلا دیتے ہیں اور یہ فروک ہو جائے گا اور چل جائے گا۔ بہت اچھا کام ہے۔ اور ہم سب جائیداد کے مالک ہو جائیں گے۔ ایکشن۔ ایہنے اپنی زندگی خراب کیتی نا کینیڈا میڈم، آپاں ایہدی زندگی خراب کر دینی۔ اچھا، آہ گل اے۔ کردیاں ای چنگا پیاں، جیہڑا ماں باپ دی عزت نہیں نا کردا، اوہدے باپ دی نہ کرو۔ جا کے بابے نوں آکھساں، چنگی عزت کردیاں، چنگی عزت کردیاں۔ ایویں جا کوڑ دبدے ستے اس مر گیا۔ اس آکھساں، بابا آ کے ویکھ لو تیرے پتر نوں لگن کی ہویا۔ یہ میں نے نا تمہارے لیے رکھی تھی کہ میں سوکن سے نا جان ہی چھڑا لوں، لیکن مجھے نہیں پتا تھا کہ یہ مرد غدار ہوتے ہیں، تو اس لیے ہم اسے پلاتے ہیں۔ یہ دیکھو، ٹھیک ہے نا؟ ٹھیک ہو گیا۔ اور یہ بندے کو ایک 5 منٹوں میں مکاتی، اتنی تیز ہے۔ یہ چھاپر لکا دو، ہو سکتا ہے کسی کے ہاتھ میں چڑھ جائے، ہم پکڑے نہ جائیں۔ میں اسے اپنے ہاتھوں سے پیارے پیاروں سے پلاؤں گی، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، بہت اچھی، چنگی گل ہے۔ وطناں تے ولوں آ، دل بہوں اداس ہے اوئے، وطناں تے ولوں آ۔ Canada madam. ہاں جی۔ اج میں بڑا راضی ہاں سلیم سیاݨا۔ اچھا۔ او کس لیے؟ اچھا۔ کہ میں اج نا ہک ہور شادی کراواں، ہک ہور شادی کراواں۔ چار شادیاں کرنیاں نیں، چار پوریاں۔ تسی میرے نال رہسو؟ ہاں، بالکل، ہم آپ کے ساتھ رہیں گے۔ ہم آپ کو کوئی چھوڑ کے جا رہے ہیں؟ آج تو بڑا پیار ہو رہا تے محبت۔ میں نے نا تمہارے لیے بہت ٹھنڈا پانی اور میں نے رکھا تھا کہ میری جان نے مجھے حیاتیاں، ہلے تو تئی کراواں۔ اسی لیے میں نے کہا کہ اسے آتے ہوئے پانی پلاؤں گی۔ واہ بھائی واہ۔ آپ کے لیے رکھا ہے۔ محبت ہے۔ محبت ہے نا، پیار ہے۔ بہت ہے۔ ہم بہت ایک دوسرے سے، اسی لیے تو آپ نے مجھے سوکن پر بھی رکھ لیا تھا۔ کیا بات ہے، کیا بات ہے، تو حیاتیاں ہوئیاں۔ پیو نا جان، پلیز۔ یہ کیا دیکھ رہے ہو؟ کچھ بھی نہیں ہے، پیو۔ کیا ہوا؟ پی لو، پی لو، کچھ نہیں ہوتا۔ مزے کا ہے۔ فٹ ہے، فٹ۔ میرے بندے کو میری بہت فکر ہے، آپ کو نہیں۔ اور سنا؟ بس ٹھیک ٹھاک ہوں میں تو اچھی طرح۔ دیکھو نا، یہ موبائل پر میں نے بہت کچھ دیکھا ہے، ایسے پتی ہوتے ہیں جو اپنی عورتوں کو گندی پیلی باتیں بتاتے ہیں۔ میرا آدمی تو بہت کینیڈا میڈم، ایہہ گلاس وچ کی سی؟ وڈدا ہی کچھ بھی نہیں تھا، کچھ بھی نہیں تھا۔ ہم نے تو آپ سے کچھ بھی نہیں۔ کیا ہوا؟ کیا ہوا؟ اسے کیا ہو رہا ہے؟ اسے دیکھنے کی ضرورت کیا ہے؟ ہو گیا، یہ اچھا ہو گیا۔ یہ کام ہمارا اچھا ہو گیا ہے۔ یہ ہم سے دھوکا کر رہا ہے، ہمیں بتا رہا ہے کہ میں چار شادیاں کروں گا۔ ہمارے اوپر بھی سوکن لے گا۔ تم پر تو میں ایک ہی تھی، یہ میرے اوپر دو ڈالے گا۔ اور ہم نے اسے ایسا ڈالا کہ ساری زندگی اوپر ہی ڈالا رہے گا، نیچے نہیں آئے گا۔ کسی کی زندگی برباد نہیں ہوگی، اس کی تو ہو گئی۔ کینیڈا میڈم، اک تے گل آپاں بھل ہی گئے آں۔ ہاں، یہ بات بھول گئے۔ اینوں سدھیا کریے، سدھیا کر کے ایندے انگوٹھے لوائیے، پیپر کڈھیے جیب وچ، فیر۔ چلو، یہ کام تو بہت ضروری ہے نا، یہ کرنے والا ہے۔ بھاری کا بچہ کیسے پڑا ہوگا، دیکھو جیسے موت آتی ہے اصل میں، یہ تو اصل ہی موت ہے نا اس کی۔ ہم سے غداری کرتا ہے۔ پینڈو کہیں کا تھاں کا ہوتا، میں چالاکیاں لگا رہے لاہور کے لوگوں کو۔ نکالو، جلدی کرو، جلدی کرو، کوئی دیکھ نہ لے۔ کوئی دیکھ تو نہیں رہا۔ جلدی، جلدی، جلدی کرو، بچے نہیں آ گئے۔ نہیں دیکھ لے گا۔ چل، چل، چھیتی کر، چھیتی کر، لا، لا، لا۔ چھیتی کر۔ اس کا لگوانا پڑے گا ہمیں۔ یہ تو کام ہو گیا۔ ایہہ ہن نہیں دسدا۔ اس کو چھپا لو۔ آ چھپ گیا، ایہہ نہیں ہن دسدا۔ اوویں اس کو دینے نہیں خنزیر۔ اس نے کو دینے تھا، ہمیں چکر لگا رہا تھا، ہمارے اوپر عورتیں بٹھا رہا تھا۔ اچھا ہوا نا، مر گئے ہو نا۔ دفع ہویا۔ بس ہمارا کام پورا ہو گیا۔ جلدی کرو، چلو، چلو، نکلیں، چلو۔ نکلیں۔ ابھی ہم ہاتھ میں آ گئے نا تو بہت رکھتے پیسے۔ آ جا، آ جا بابا، آ محنت مار کے آ۔ آ ستا پیا اے، ستا پیا۔ ایہہ تاں ڈھوکاں چ جیویں۔ بابا، ایتھے آ جا۔ آ بابا، ویکھیا، جھگ نکلدی پئی منہ چوں۔ او سلیم سیانیا، او ستا پیا اے۔ بابا تاں لگڑ گیا، مر گیا اے۔ ہائے، اینوں تاں کسے زہر دے چھڈی۔ ہاں، مریا پیا۔ مینوں لگدا اے ایندیاں سوانیاں جیہڑیاں نا، انہاں زہر دتی چا۔ بابا، جائیداد دیاں بھکھیاں، بھکھیاں۔ بابا آہندا میں چار شادیاں کرنیاں، چار۔ اچھا، تے ایہہ مڑ تاں ہی اینوں لمکا سٹیا ایہنے۔ او مار گھتیا خنزیرا، او توں کوئی مینوں دل دی گل تاں دسے ہاں۔ او میں آہندا رہیا بھئی جائیداد توں نہ لے جا۔ او جیں ماں باپ نال دھوکا کیتا اے، او میرا پتر، اوہناں کدی سکھ نہیں پایا۔ آ ویکھیا ای، او کی ہو گیا ای میرا پتر؟ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔